تے نبی علیہ الصلوۃ والسلام دی تلاوت سنتے جا رہے ہیں. کتنا خوش نصیب وہ بندہ ہے پڑھتا قرآن ہے جو سنن والا صاحب قرآن ہے. کتنا مقدرہ والا بندہ ہے تے اللہ دے پاک نبی علیہ السلام دیاں تلاوتاں سنتے جا رہے ہیں. اس سورہ المزمل دیاں تلاوتاں کرتا جا رہا ہے. یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. نبی پاک دیاں تلاوتاں سنتے نے پے. اے سورہ المزمل پڑھتا جا رہا ہے تے پڑھدیاں جدوں اس آیت تے پہنچیا نا ان لدینا انکالا وجحیما ان لدینا انکالا وجحیما ان لدینا انکالا وجحیما. پتہ جے دا معنی کی ہے؟ اللہ فرماندے نے ساڈے کول تواڈے پیراں چ پان واسطے بیڑیاں بھی موجود نے, ساڈے کول جہنم دی اگ بھی موجود ہے. ان لدینا انکالا وجحیما, ساڈے کول جہنم موجود ہے. تے نبی پاک نے جدوں اے آیت سنی نا حیات الصحابہ دے اندر لکھیا ہے اللہ دے پاک نبی اے آیت سن کے تے بے ہوش ہو جاندے نے. آپ دا گناہ کوئی نہیں, جرم کوئی نہیں. تے نبی پاک نے جدوں جہنم دا تذکرہ سنیا نا ان لدینا انکالا وجحیما, ساڈے کول بیڑیاں تے جہنم ہے. نبی پاک جہنم دے ڈر نال آخرت دی فکر نال بے ہوش ہو جاندے نے. نہیں نہ سمجھ آئی تے آؤ ایک اور واقعہ. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ ایک دن حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول تشریف فرمانے. آپ فرماندے نے عبداللہ جی اللہ دے نبی. فرمایا یار عبداللہ مینوں قرآن تے سنا. حضرت عبداللہ فرماندے اللہ دے نبی قرآن تواڈے سینے تے نازل ہویا ہے تے میں سناواں تانوں. آپ فرماندے نے عبداللہ میرا دل کردا ہے اج میں قرآن کسے ہور کولوں سنا. قرآن کسے تلاوت سنیا کرو قرآن دی, یہ بھی نبی پاک دی سنت ہے. تراویحاں دے اندر ویسے تلاوت موبائل تے لگا لو, گھراں دے اندر لگا لو, سننا بھی سنت ہے. آپ فرماندے نے عبداللہ اج میرا دل کردا ہے میں قرآن کسے ہور کولوں سنا. تے عبداللہ فرماندے نے جی اللہ دے نبی جی میں قرآن سنانا. عبداللہ نے قرآن پڑھنا شروع کیتا نا. فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. حضرت عبداللہ سورہ النساء دیا تلاوتاں شروع کر دیتیاں نے. پڑھن والے عبداللہ نے تو سنن والے ابن عبداللہ میرے پاک نبی نے. پڑھن والا قاری قرآن ہے, سنن والا صاحب قرآن ہے. آمینہ کے در یتیم علیہ السلام سورہ النساء دیا تلاوتاں سماعت فرما رہے ہیں. عبداللہ اپنے وجد وچ تلاوتاں کیتی جا رہے ہیں. میرے پاک نبی اپنے وجد وچ تلاوت سنتے جا رہے ہیں. پڑھدیاں نا جناب عبداللہ اس آیت پہ پہنچے فَكَيْفَ إِذَا